عید تھی منانے کی صورت ہوئے جندے توفیل اساں 21 فروری منے دے پائے فرق یہ ہے کہ جھمر مار کے منے دے پائے ہیں ڈھاکہ دے یونیورسٹی دے طالب علم اپنا خون دے کے منائی آئی کہ انہوں دی محنت ہے انہوں دی خلوص ہے کہ آج اساں کٹھے ہیں اور شبنے ہے کہ جیندے وچ میں کو خوشی تھی پئی ہے کہ میری برادری دے اگوان سر تشریف رکھتے ہیں جناب چیئرمین صاحب اور میں سمجھتا کہ آج دے دیں ہی اساں ایک بینال طے کرنا ہے کہ سنجیدگی دے نال اون خون دا قرض لہامنے جڑا ڈھاکہ تھی اور اقوام متحدہ نے من کی دے کہ آج دے دیں ہی ماں دی بولی اون لولی علی بولی کو منایا ویسی جیدے پچھو انہاں خون دیتا ہے آج اساں جڑا دے منے دے پائے ہیں میں سمجھتا بنیادی گال کا مقصد ہے اقوام متحدہ دے ہیں اور اساں جڑی آج جیتے جمعر منے دے ہوتے ہیں انہاں مراد اے ہے کہ اساں جاگ جہان دے نال کھڑے ہیں 21 فروری مناور دراصل دنیا دے نال ٹورن ہے دنیا کو الگ کوئی سیٹ اپ نہیں جڑا 21 فروری نہیں منے دا دراصل او کوئی بئی متشدد سوچ دا بندہ ہے جڑا دنیا دے نال نہیں ٹورنا چاہندا اساں دنیا دے نال ٹورنا چاہنے ہیں اور ان دی اج ثبوت ہے یہ میں صوفی تاج گوپنگ صاحب آدھے ہونے ہیں کہ زندگی تے موت دی یدھ ہے میں زندگی دے باروں ہاں آج دے رہاں تے ہوتے کٹھ کے جمعر ان گال دی ثبوت ہے کہ اساں زندگی دے باروں ہیں اساں ماں دے باروں ہیں ماں بولی دے باروں ہیں اور ماں بولی ہی خوشی تھا یہ کہ آج تھے ساری اون جینڈر دی ایک نمائندگی تھی یہ میں تو مبارک جیسا رانا صاحب کہ اون جینڈر کو تساں انوائٹ کیتا ہے جنہاں دا نام ہی کوئی نہیں جنہاں دا کوئی پہچان ہی کوئی نہیں انہاں دا ڈوک سارے تو بڑا ڈوک ہے آج وہ قسم چاہ کے سارے نال آئیں کہ اسا تو نال کھڑے ہیں میں سمجھتا ہے یہ شوب دین دی برکت ہے کہ آج اسا انہاں دے نال بھی کھلو گئے ہیں سوال ہے کہ سب تو بڑی ذمہ داری میں سمجھتا خواتین دی ہے سارے مردہ نے جمعر مار کے اپنا ثبوت دے دیتا ہے کہ اساں زندگی دے نال ہیں اساں ماں بولی دے نال ہیں ساری خواتین دی ذمہ داری ہے جنہاں کول اے ماں جڑی ہے بیسیکلی بولی دی محافظ ہوندی ہے ان دی حفاظت تواڈے کولوں تواڈی ماں نے لوری پہنچائی ہے اگر تو کوئی یاد ہوئے اگر کوئی بزرگ بیٹھا تھا او کر کے تو لوری دیواں میں بال کو او تسا بھول گئے او بولی او لوری اپنے بال کو دیونی ہے نہ کہ بھولنے اور اگر تسا نیوے دیں دے تو میری گالو ہے کہ ندی مردی ہے تو سن مترا دل مردہ ہے روح مردی ہے جوڑا ہنساں دا کلہ نہیں مردہ سارے دریا دی کھل مردی ہے اگر ماں بولی مردی ہے تو ماں بولی کل ہی نہیں مردی ہوندی ماں بولی دے نال ثقافت مردی ہے کلچر مرد ہے ان دی اکھان مرد ہے ان دی رسم و رواج مرد ہے ان دے نال ماں مردی ہے ماں کو بچاونا ہے تو ماں بولی کو بچاونا پوسی اور ماں بولی کو بچاونا دا ہکو طریقہ ہے کہ اپنی کیڑی بولی ہے پنجابی ہے سندھی ہے سریکی ہے بلوچی ہے اردو ہے پشتو ہے وہ تاری ماں دی بولی دی عزت کر پورا دیکھا اگر جتنی سریکی میں کو عزیز ہے تو میرا خیال ہے کہیں پنجابی کو ہی اتنی پنجابی عزیز ہونی چاہیے ایک وائی کو سریکی دا کٹ نہیں ماں بولی دا کٹ ہے اور پولیٹیکل پارٹی نے کوئی آرگنائز کی تھا میں سمجھتے ہیں ساری نمائندگی ہے اگر خواجہ سرا دی نمائندگی ہے خواتین دی نمائندگی ہے سریکی دی نمائندگی ہے پنجابی دی نمائندگی ہے تو ایسا عہد کرنے کہ اپنے اپنے گھر بند کریں ایسا اپنی بالا نال ماں بولی گال کرنی ہے اردو انگریزی یا بھی کوئی زبان اس زندگی دے جیون دا کوئی سٹینڈر نہیں ایک کمیونیکیشن ہے اگر تسا اردو ہی گال کریں ہو یا انگریزی گال کریں ہو مطلب یہ نہیں کہ تسا کو بہت معزز ہو تسا سریکی یا پنجابی بول کے زیادہ معزز تھی سکتی ہو تسا اگر اپنی ارد گرد میں سمجھدا اگر پیار کو مکہندے پہ ہیں کیونکہ الغوزہ دی موجودگی دے وچ لفظ جڑے بے معنی تھی میں میری عرض کرنے کا مقصد شان والا کہ تو اگر ارد گرد تسا دیکھو تو اندر اگریشن ہے غصہ ہے ان دی وجہ کیا ہے کہ سوچا ہے سائیکولوجیکل اگر انالیسس کرو تو ان دے وچ ہکا وجہ میں کو جڑی سمجھ آندی ہے او تہاڈا اظہار نہیں تھیندا پیا تسا کہیں کو اللہ معاف کرے مندھا کڈنا ہے
تو تساں کوئی اردو یا انگریزی بندے کھڑے ہو والی کہ کاوڑ کھڑی رہی جتوں تک اپنی ماں بولی چ مندہ بھی نہ کھڑے تو تیری کاوڑ اندروں نہیں مکتی اے تھے کاوڑ تے اگر تساں پیار کرنا ہے جرت کرنی ہے انسانیت نال پڑھاونا ہے میرے خیال اپنی ماں بولی ہے تساں الا کے تے دیکھو تساں ان لوری کو یاد کر کے تے دیکھو ایک ڈھاکہ دے یونیورسٹی دے طالب علم کو بے وقوف نہ ہن انہوں کو بھی زندگی میں پیاری ہے جی میں توقع میں کو پیاری ہے جی میں ساری جمعہ تھا کو پیاری ہے آخر وہ کیوں موئے گئے اور ٹیگور دے راہ دے کیوں موئے گئے اقبال سوکڑی جو بہ کے تس دی گاہی کیوں کریں دے مخلص دے جی دا سارا روحی خسیج گئی ہے اور روحی دا ایک علمیہ ہے ہونا میں اکثر دوستوں کو آدھا ہونا زبان نال بڑی جڑی ہوئی ہوندی ہے روحی دے وچ تساں ایک قدم اگلا چاہندے ہو تے پچھلا قدم مہٹ ویندا ہے تساں پچھلے قدم ماں بولی بھی ہے اگر تساں ماں بولی چھوڑیں دے پئے ہو تساں پچھلے سارے پرکھاں کو جواب دیندے پئے ہو اور سات قبراں دے ونجن دی تہاڈی کوئی ضرورت نہیں دا محرم تو بھی اور باقی جہانے تے بھی جیڑی ماں تھوڑی اللہ سب دی ماما کو سلامت رکھے ماں بولی تو مرا جیڑی ماں جیڑی قبر ستی پئی ہے تو کوئی امانت دے کے گئی ہے کیا تساں اپنے بالاں کو امانت برتی ہے زمین تا ونڈا کی سے گھر بھی ونڈا کی دے دکان بھی ونڈا کی دے مارکیاں بھی ونڈا کی دے کیا بولی بھی ونڈائی سے یہ سوال ہے میرا خیال کوئی نہیں انہیں جبر ہیں سمراجی جبر ہیں کہ تو سارے بال تو بھی عذاب ہے کہ ان بیچارے کو 3 4 5 زبانہ پڑھنی پوندی گھر سرائکی پڑھنی پوندی مارکیٹ اردو پڑھنی پوندی سکول انگریزی پڑھنی پوندی انہیں عذاب ہے لیکن ہی عذاب ہی تو جیون کر رہے ہیں جس حال میں جینا مشکل ہو اس حال میں جینا ضروری ہے بچا گنو ہی جمر کو بچا گنو ہی الغوزے کو بچا گنو اپنی ماں کو میری باقی دنیا ساری دوست مولے گال کہندے پہ ہیں کہ 6000 زبانہ بولیاں ویندیاں پہ ان ٹائم دنیا دے وچ اور ان دے 50% زبانہ کو خطرہ لا کے 2025 دے وچ شاید ختم تھی ویسے کیا تساں چاہندے ہو کہ تساں جلے بلندے کھڑوتے ہو تہاڈے بال تہاڈی گال نہ سمجھن جویں او داغستان دا رسول حمزاد ہے کہ میں کو اتھے مائواں ایک پہ کو بددعا دے دیاں کہ کاش تیرا بددعا جڑی ہے وہ یہ ہوندی ہے کہ کاش تیرا پتر تیری گال نہ سمجھے تسا کیا چاہندے ہو کہ تسا روو تسا پانی منگو اور تیرا بال تو کو پانی نہ منگے وہ واٹر کھڑا ہوتا ہوئے اگر تسا چاہندے ہو کہ نسلاں نال کمیونیکیشن برقرار رہے پچھاں بھی اگاں بھی تے اپنی ماں بولی تے رقص کرو میری وہ اول دی وہ گل ندی مردی ہے تو سن مترا دل مردہ ہے روح مردی ہے جوڑا ہنساں دا کلا نہیں مردہ سارے دریا دی کھیل مردی ہے یہ کھیل کو بچاونے تو وال ماں بولی کو بچاونے بڑی میری وسو گامو ربو پیران یہ تو سارے بیلی کھڑے ہیں مرشد محمد مہر صاحب ایڈی سونی گفتگو کرنے پہ آوے وسو گامو ربو پیران سارے بیلی کھڑے ہیں شہر لاہور تو آتے بوٹا اتھاں زمیندار پہ تھیندا ہن تا جاگو ستے لوگو پانی سر تو تار پہ تھیندا تشریف گہنا سین جلال پور پیر والے تو خوبصورت شاعر آج دے حوالے نال خصوصی ترانہ لکھتے ہیں سائیں منیر خان بلوچ صاحب تشریف گہنا آتے اپنا ترانہ پیش کرے سن سائیں منیر خان بلوچ صاحب سازندے دوست جڑے ہیں خان صاحب نال میں ساتھ رہے سن دوستو حالی سارے کنو سین صوبیہ ملک صاحبہ بھی موجود ہیں انہیں کو سنسوں سنگر اور انہیں دنال بے بھی گلوکار موجود ہیں انشاءاللہ پروگرام جاری ہو ساری رسی ہلو دوستو ٹائم بھی مختصر ہے تے کچھ گالیں بھی کرنے بکھ تو اے کالا کان بکھ تو اے کالا کان نکل دے اے تنگ تھی گھر کول تاں نکل دے
جو ملک دے حال ہیں منیران جہال دینا تہاں نکل دے اور حق موئے صرف سریکیں دا جے کو سمجھے سیر دا سائیں کھا گئن ڈاک ڈسکیاں ڈہ دیں تہیں تھی گے مون کارتے مغرب تہیں کھا گئن دھاڑی کار کر وان سنوائی اور ساڑی دھاں سون کار دھائیں کھا گئن جڑے پوٹ گئن اوت ایوان تونی اوہے ملک کو کار کر زائیں کھا گئن ساڑے ظرف ضمیر وکاؤ کائے نہیں ساڑے ظرف ضمیر وکاؤ کائے نہیں کوئی تھیندے بے شک رانج تھی وے ساکو موت منیران منظور ہے پر سرائکستان ہونا انج تھی وے اساں اپنے صوبے خوش راسوں ساکو اپنی ایت پہچان ملے وال بھئی کوئی شاید ناڈے میں ایوان فقط ملتان ملے نسیادے گھاٹے پورے کر ہمیں لکھ ساکو نقصان ملے ساڑا حق کے کہیں تو پندے نہیں ساکو صوبہ سرائکستان ملے دی رات منیرن محنت کر اسا رول کے کو لے زوں جڑا حق مل سی گھر بیٹھے کو تیجے تخت لاہور کو بھالے زوں صحیح ہے چھوٹے ایکو تھوڑا جائے ترانے دے کچھ بول صحیح ساڑی جند تے ساڑی جان سرائکستان سرائکستان ساڑی جند تے ساڑی جان سرائکستان سرائکستان توڑی ساڑی بنسی شان توڑی ساڑی بنسی شان سرائکستان سرائکستان ساڑی جند تے ساڑی جان سرائکستان سرائکستان پچھلے دور تیر ہما بہت سارے ویر دکھاؤں دے پچھلے دور تیر ہما بہت سارے ویر دکھاؤں دے ہر دور سہی بن دے رین وزیر مشیری ٹھاؤں دے ہر دور سہی بن دے رین وزیر مشیری ٹھاؤں دے کل تئی آزم سیٹ پہ رہ گے کل تئی آزم سیٹ پہ رہ گے سیکھیں گا سلطان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان توادی ساری پنسی شان توادی ساری پنسی شان سرائکستان سرائکستان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان ریپیٹ آتی کرو دوبارہ رلتے سارے یار سرکی کو نعرہ لاؤ رلتے سارے یار سرکی کو نعرہ لاؤ سرائکستان دے واسی رلتے اپنی شان بڑھاؤ سرائکستان دے واسی آبو اپنی شان بڑھاؤ ہر کہیں دی پہچان ہے بولی ہر کہیں دی پہچان ہے بولی بول کرو پہچان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان توادی ساری پنسی شان توادی ساری پنسی شان سرائکستان سرائکستان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان ہر ظالم دی اکھ چ اکھ پا گالی تیسن کھریاں چچا رشوت بند کروے سونا کوئی دیسی تڑیاں ہر ظالم دی اکھ چ اکھ پا گالی تیسن کھریاں چچا رشوت بند کروے سونا کوئی دیسی تڑیاں ظلم کدی نہ تھیندا جے ظلم کدی نہ تھیندا جے ایوان ہوندا ملتان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان ساری جند تے ساری جان سرائکستان سرائکستان تیرا لیا پتھر راجن پور تے توسا نالے
कोट मिठन ते रोही रियासत चौलिस्तान दी गाले तेरा लैया बखर राजनपुर ते तौसा डाले कोट मिठन ते रोही रियासत चौलिस्तान दी गाले रहे बहावलपुर मुल्तान ते हो रहे बहावलपुर मुल्तान ते वसदा थल दामान साडी जिंद ते साडी जान सरकिस्तान खाजा सईदी नगरी दे सारे कच्चे थीवो अपना सूबा खिंते हके खुशियां लाल जीवो खाजा सईदी नगरी दे सारे कच्चे थीवो अपना सूबा खिंते हके खुशियां लाल जीवो इमें करो जिमें आदे हो इवें करो जिमें यादे यार मुनीरन खान साडी जिंद ते साडी जान सरकिस्तान साडी जिंद ते साडी जान सरकिस्तान तुहाडी साडी बनसी शान तुहाडी साडी बनसी शान सरकिस्तान साडी जिंद ते साडी जान सरकिस्तान शायद भाई थी आओ ਤੁਹਾਡੀ ਸਾਡੀ ਬਣਸੀ ਸ਼ਾਨ ਸਰਕਿਸਤਾਨ ਇਹ ਪੈਗਾਮ ਦੇ ਨਾਲ ਭਰਪੂਰ ਤਾੜੀ ਦੇ ਨਾਲ ਆਵਾਜ਼ ਮੁਲਤਾਨ ਮੁਲਤਾਨ ਦੀ ਤਾਰੀਖੀ ਰੈਲੀ ਦਾ ਸਰਬਰਾਹ ਜਾਂ ਪਹਿਲੇ ਦਫਾ ਤੇ ਸਰਕਿਸਤਾਨ ਦੇ ਦਿਲ ਸਰਕਿਸਤਾਨ ਦੀ ਜਾਨ ਸਰਕਿਸਤਾਨ ਦੇ ਮਰਕਜ਼ ਮੁਲਤਾਨ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ और झोंक टीवी दे से रिजवान साहब आप तो बेहद मशहूर हैं तो सारे प्रोग्राम को ना सिर्फ लाइव कवरेज दी बल्कि सब को सीधा भी करेंगे हो देंगे मेहरबानी भरपूर तालियों के नाल इस्तेमाल करे सो ब्रिगेडियर रिटायर्ड कैसर महेश है भरपूर तालियों के नाल इस्तेमाल करे सो ब्रिगेडियर रिटायर्ड कैसर महेश है स्टैंड हटा शायद भाई ठीक है नहीं इतना ठीक है इतना ठीक है लाइट ठीक है सर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम राणा साहब जरा तशरीफ ले आसो राणा साहब नेड़े आसे ना यार तुझे वाह करने बात पड़ गई राणा फराज नून साहब सब दोस्तों मेरी तरफों प्यार भरा सलाम से और इस मौके पे मैं मशहूर हाँ राणा साहब का SDP का बाकी दोस्तों का ख्वाजा शोएब साहब डॉक्टर साहब ज़फरान साहब और बाकी सारे दोस्तों का जिन्हें मैंने मदू किया मैं ज़्यादा नहीं 2-3 मिनट गाल कर सी वाले ज़्यादा नहीं सा मैं हमेशा गुजारिश की रखी है राणा फराज नून साहब ने माशाअल्लाह बड़ा वसी तजर्बा रखे और बड़ा बड़ा दिल और जहन कुशादगी रखे और इन्हें हमेशा मेहरबानी की है बड़े तहमुलदार मेरी गुजारिशात सुनियन और कोशिश करें कि अपने कारकुनों भी उन्होंने उस चीज़ लिया देखो मेरा तो सिर्फ मकसद है और ये नहीं कि सिर्फ गालियाँ असा साबित किया है जिमें शायद साहब जिक्र करने पैन ख्वाजा साहब जिक्र करने पैन के 2019 मैं 18 इंच आया इतने और धरती का बेटा होने की हसीयत नाल असा 19 काफ़ी बड़ा इतने मुजाहरे किए और वो इस वजह तो कि जी मरकज़ मुल्तान होना चाहिए और सूबा सादा पढ़ना चाहिए और वो आवाज़ दूर दूर तक पहुंची और ये कहना शक नहीं होना चाहिए कि जेडे वो महकमे तो मैं आया तो वो आवाज़ काफ़ी दूर तक बहती है तो ये मेरे ख्याल है इस धरती वास्ते सारे सराकी भाई उस टाइम पे और वो आवाज़ तमाम मुक़द्दर हल्के तक गई है ये आवाज़ मेरी चंद गुजारिशात हैं खास तौर पर खवातीन तशरीफ रखती हैं कि अपने नरमी लाया उस कुछ चीज़ें होंगी जिहड़ियां कि इश्तियाल पैदा कर असा अपना हक मंगने और हक जिहड़ा है वो प्यार मोहब्बत नाल भी मंगा बन सकता
اگر یہ آخنا کہ جی مقبوضہ سرائکستان نو آزاد کرانا ہے تو میں ہی حق کوئی نہیں، معذرت نال ناراض نہ تھی سو۔ اگر اسا آکھوں کہ فلاں مذہب دے ایک بندے دا مجسمہ بنا لیتا گیا تو میں ہی حق کوئی نہیں۔ یہ پاکستان ہے، اندے تمام مذہباں دی تمام قوماں دی برابر دی حصہ ہے۔ اتنے سارے عیسائی بھائی بھی رہتے ہیں، اتنے سارے سکھ بھائی بھی رہتے ہیں، اتنے سارے مسلمان مختلف فرقے چ رہتے ہیں، سب دے حقوق برابر ہیں اور اساں انہاں دے نال کھڑے ہیں۔ ساری سرائکی زبان میٹھی زبان آکھی ویندی ہے، اور جتنی میٹھی زبان ہے اتنے میٹھے سانو ہونا چاہیے اندروں بھی، دل تو بھی۔ تا اساں اپنی گالیاں نال، اپنے خیالات نال یہ ظاہر نہ کروں کہ اساں کسے ایک شعبے دے واسطے اساں کوئی غلط خیالات رکھے نے۔ ایک طریقہ ہوندا ہے ڈاڈے تو والد تو حق منگن دا کہ چھوٹا چاہ کے کھڑ وے، دوجا ہوندا ہے پیار محبت نال شرعی طریقے نال حق لیا وے۔ ہمیشہ اسے موضوع تے میں گال کیتی ہے رانا فراز نون سے باقی دوستوں نال ہی، اور انہاں دی محبت ہے اس تے اوتے آہستہ آہستہ یہ چیزاں وہ تبدیلی آندیاں ویندیاں۔ تو میں آج گزارش کرسا تمام بھائی بیٹھے ہو، دور دور تو آئے بیٹھے ہو، ملتان تو علاوہ بھی آئے بیٹھے ہو، کہ اسا اپنا حق لونا ہے، اسا اپنا سرائکی وسیعت دا حق لونا ہے۔ تا ضروری نہیں کہ اسا وہ سختی نال منگو، اسا وہ پیار محبت نال مانگ سکتے ہیں۔ ایک طریقہ کار ہے جڑا کہ قانونی طریقہ کار ہے، آئینی طریقہ کار ہے۔ اس واسطے ضروری ہے کہ اساں یہ سوچ سمجھ رکھوں کہ سانو سارے جڑے مینڈیٹ سارا ووٹ ہے وہ مینڈیٹ بنتا ہے، مینڈیٹ نو اگاں کتوں تک پہنچتا ہے اور کیا وہ وک ویندا ہے یا وہ سارے کہیں کام ہی آندا ہے۔ پرانی گال نہیں سی کہ 2018 تو دیکھ چکے ہو۔ میں کیونکہ تھوڑا سیاسی آدمی ہوں تو میں ایک سیاسی گال کے ساتھ میرا تعلق بھاویں نون لیگ نال ہے، لیکن آج میں تھوڑے موجود اتنے کھڑا تو میں ایک سرائکی وسیعت کی حیثیت نال کھڑا۔ اندے خدشات ہیں لوگوں دے میری پارٹی نال بھی، لیکن اتھے تھوڑی نمائندگی ہو سی تو وہ پارٹی دے خیالات تبدیل تھی سن۔ یہ ضروری نہیں کہ جی ایک مخصوص پارٹی مخالف ہے، بھائی ساری پارٹیاں یا ایک مخصوص پارٹی فیور ہے۔ سانو چاہیے کہ اساں اپنے نمائندے چن کے اتوں تک پہنچاؤں تاکہ ساری آواز اسمبلی اٹھے، اسمبلی آواز اٹھ سی تو تمہارا صوبہ اور حقوق مل سن۔ ورنہ اساں اتنے منہ بولی تے باقی جتنے فیسٹیول کروں یہ ضروری ہیں، کلچرل فیسٹیول ہیں، اساں کیتے رکھوں ان کا کوئی فائدہ نہیں۔ تو میں گزارش کرسا، میں ہمیشہ رانا فراز نون صاحب نے یہ گال کی ہے، انہوں دوستوں نال یہ گال کی ہے کہ اس شے تے متفق تھی وہ کہ تساں اپنا جڑا ووٹ دا حق ہے وہ تساں ٹھیک استعمال کرنا ہے، تساں مینڈیٹ ویچنا نہیں، اور اگر جڑا بھی الیکشن آئے اندر اپنا نمائندہ کھڑا کرو۔ سرائکی تنظیماں چھوٹے چھوٹے اختلافات تے بنیاں بیٹھیاں کٹھے تھی، وہ الیکشن دے موقع تے توریٹ ہے پیپلز پارٹی نون لیگ سارے کٹھے تھی بنا، تو تساں سرائکی تنظیماں کٹھے کیوں نہیں ہو سکتے؟ اختلافات سائڈ طرح کے الیکشن دے موقع تے ساری سرائکی تنظیمیں کٹھے دی اور انشور کرو کہ اساں ماشاءاللہ اور یہ انشور کرو کہ جی اساں اپنے تمام سرائکی تنظیموں دے لوگوں نو سرگرم کرنا ہے، اور جیڑا بھی نمائندہ تہاڈا ایک منتخب نمائندہ ہوئے وہ سامنے آوے انہوں تساں کامیاب کر کے اسمبلی پہنچانا ہے، وہ تہاڈی گال کسی بھی کوئی نہیں کرنا۔ تساں پیپلز پارٹی نو ووٹ دے دو، نون دے دو، جیڑی مرضی دو، پی ٹی آئی دے دو، اور سمجھو کہ یہ بند تہاڈی گال کسی کوئی نہ کسی، ایک گال ہوئے کوئی سی جیڑا تہاڈا اپنا ذاتی وسیب دا سرائکی بولن والا اور درد رکھنا والا، سرائکی بولن دا کافی درد رکھنا والا، جیڑا تہاڈے نال ہر موڑ تے کھڑا ہوئے، ہر جگہ کھڑا ہوئے، ہر سڑک تے کھڑا ہوئے، تہاڈے نال گرمی سردی کھڑے۔ سو یہ پیغام پہنچاون دی ضرورت ہے۔ خواتین تشریف رکھ دیں، باقی ماشاءاللہ یہ پیغام پہنچاون دی لوڑ ہے کہ ذرا نرمی لاؤ، اپنے نرمی لاؤ، اور دوجا یہ کہ تمام سرائکی تنظیمیں اپنے تمام اختلافات ختم کر کے اس ایک ایجنڈے دے کٹھے تھی وہ کہ اساں آمن والے الیکشن اپنا ایک نمائندہ رکھنا ہے اور اس پر اساں ورکنگ کرنی ہے۔ وہ تہاڈا نمائندہ جلے پہنچ گیا اسمبلی چ انشاءاللہ تانوں سکسیس مل سی، اور آمن والے وقت بڑی خوشی تھی میں ماشاءاللہ تمام کلچرل نغمے اور گیت سن کے اور جتنے بھی اتنے پروگرام ایسے میں دوبارہ شکریہ ادا کرسا اور ہی گال نال رپیٹ کرسا پیغام کہ جی نرمی اختیار کر، محبت بن، نفرت نہیں بڑھنی،
असा कहें मसलक बुरा नहीं रखना, असा मुहब्बत नाल चलना है और अपना हक लवना है, और इंशाअल्लाह अल्लाह इंशाअल्लाह सानू कामयाब करे सी तुक तवना। थैंक यू जी। ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨ ਦੇ ਪਏ ਹਨ ਰਿਟਾਇਰਡ ਬ੍ਰਿਗੇਡੀਅਰ ਕੈਸਰ ਅਲੀ ਮਹਿ ਸਾਹਿਬ। ਅੱਜ ਇਹ ਪਿੰਡਾਲ ਦੇ ਵਿੱਚ ਸਰਾਕਿਸਤਾਨ ਡੈਮੋਕ੍ਰੈਟਿਕ ਪਾਰਟੀ ਰਜਿਸਟਰਡ ਜਿੰਦੇ ਜ਼ੇਰੇ ਇਹਤਮਾਮ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ। ਪਾਕਿਸਤਾਨ ਸਰਾਕੀ ਪਾਰਟੀ ਰਜਿਸਟਰਡ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਮਰਕਜ਼ੀ ਡਿਪਟੀ ਜਨਰਲ ਸੈਕਟਰੀ मलिक जवेद चन्नड़ साहब एडवोकेट साहब मौजूद हैं, और सराकिस्तान कौमी इत्तेहाद दे सूबाई सदर सईं शरीफ खान लशारी साहब और सराकिस्तान नौजवान तहरीक दे मरकजी चेयरमैन मजहर काद साहब जी, और इवें ही साडे नाल सोजल धरती वास साडी बहुत वड्डी अदबी सकाफती तंजीम है। इवें अदबी सकाफती तंजीम सराकिस्तान कौमी कौंसल ज़हूर दरेजा साहब मौजूद हैं। अज दे प्रोग्राम दे विच सराकी तहरीक दियां तमाम जमातां और अदबी सकाफती तंजीमां मौजूद हैं, और सब तो वड्डी गल यह है कि हदूद अरबे ते नां ते सारे लोग मुत्तफिक खड़े से, हर बंदा अपनी अपनी जात कोशिश जरूर करेंदा खड़े, असा कट्ठे खड़े से, एक बे दे नाल खड़े से, एक दूजे दे बाह बेली खड़े से और नाल खड़े से थे। चेयरमैन साहब एक मिनट में माइक मंगते पे, और उनके बाद एक कासेदा ते पैगाम दे से। बिस्मिल्लाह अव्वल व आखिर तमाम धरती वासा को, धरती के सुजाग फर्जंदान को मैं सत बिस्मिल्लाह अदा, और ज़िमनन मैं अपनी बाकायदा गुफ्तगू तो पहले एक मिनट गिद्दा है, क्योंकि ब्रिगेडियर कैसर महेश साहब सारे ज़ाती दोस्त भी हैं और नज़रियाती साथी भी इं हवाले नाल हैं कि इन्हां दी जड़ी साडी शुरू तो एक कमिटमेंट है कि इन्हां आखे कि आज तक तुसां मुस्लिम लीग को बुरा भला आख्या है, उनके खिलाफ असां दर्जना नहीं सैकड़ा मुजाहरे कीते, रैलियां कड्डियां, और बल्कि हुना मुजाहरा ते पुतले नजर आतिश करन दी बुनियाद ते शरीफ साहबान दे 3 बगावत के मुकदमात भी मैं फेस कीते न अल्हम्दुलिल्लाह, जिन्हां ते मेरे को अज भी फख्र है। लेकिन ब्रिगेडियर साहब जेड़े ले आए इन्हां ये आखे कि मैं तुहाडे चों हां, मेरे विच भी सराकी मां धरती दा वो दर्द है, लेकिन मैं समझदा कि सिर्फ नफरत ते गुस्सा करन नाल मसला हल न थी सी। तुसां आखदे हो दो जमातां वास्ते थोड़ी सॉफ्ट कॉर्नर है, पीपल्स पार्टी या पीटीआई नाल तुसां वक्तन फवक्तन उन्हां दी हिमायत भी कीती है, जेड़ा सूबा महाज दे 40 MNA MP बने इसे नारे ते इसे अजरक ते एक जमात जदी मेजॉरिटी तोरे नाल हिमायत तो बगैर कम रुको है 40 साल तो, अगर मैं ऊं जमात को वाइन ते 50% ही तोरे हक च कायल करवा लेना ते ए फतह है ना तुहाडी। अगर तो अगो ये मेरी ज़ात ते यकीन होवे कि मैं इस धरती का मैं वो उतना ही दर्द रखता, और अमली तौर पे ब्रिगेडियर साहब को असा जिथे आवाज़ दी है, चाहे वो धरना है, मुजाहरा है, सड़क ते प्रोग्राम है, आर्ट कौंसल है या आज का काठ है, इन्हें अपनी पार्टी पॉलिसी तो बालातर ठीक है, और बहुत दफ़ा इन्हों के ऑब्जेक्शन भी थे, पार्टी जवाब तलबी भी थी है कि एक जगह ते एक जमात सारी खिलाफ है और तुम उत्थे बहते वे, तो ये उत्थे भी वो गल करें कि मैं कोई बेहतरी ते पुल का किरदार अदा करना चाहता, और इंशाअल्लाह इन्हां दी कमिटमेंट है कि अगर मैं असैम्बली पहुंचा इंशाअल्लाह अल्लाह ताला इन्हां पहुंचावे ते तुसां देखसो कि जिवें लोगां मानते तोरा उत्थे सौदा कीता और चुप थी नहीं वे ना उसी तक पता लग सी कि वाज़े फर्क है। और मैं पहली बार अपनी गाल च मुतालबा पेश करे, ये मुकदमा है, सारे हकूक की गाल है, और तुसां इंदे उत्ते जरूर मैं अपनी क्यादत को कायल करे सा कि सूबा दे एक बार बनना है, तुसां इंदी हिमायत करके, और इस तो पहले भी इन्हें कई दफ़ा अपनी क्यादत को इस ते कायल करने की कोशिश की है कि इंदी हिमायत करके तुसां अपना सियासी वसेब को अपना कर सकते हो। तो इन वजह तो मैं इस गल दे ब्रिगेडियर साहब की तायद करे सा कि साकू थोड़ी जी इो जे दोस्तों वास्ते, सब दोस्तों वास्ते नहीं है, ये तहरीक खालिस्तान सारे सराकी नजरियाती दोस्तों का कट्ठ है। इतने अगर असा सदू तो इतने के गिलानी कुरैशी साहब भी आने वास्ते तैयार होवन और आंदे भी रहने, लेकिन एक कट सिर्फ सादा ही प्लस अगर कहें जमात का दोस्त है तो वह दोस्त है जो सारी इस कसौटी से पूरा थींदा है कि वह अमली तौर पर सारे नाल हर महाज से खड़ा है और आवाज़ बुलंद की।
یہی وجہ تو اصا دوستوں کو وضاحت ضروری ہے تقریب کو جاری رکھ. چیئرمین سراکستان ڈیموکریٹک پارٹی رانا فراز مون صاحب اپنا موقف مختصر لفظیں پیش کریں دے پہ ہم صحیح ہون میں بنجار کو آکھیں دل مجھے ہے ہاں ماندہ ہے بھرپور تاڑی نال استقبال کرے سو سائیں باسط بھٹی سے کہ وہ شخصیت ہیں جنہیں دی تحریر کو پڑھتے یقین کروں منظر کو محسوس کی اگر بھرپور تاڑیاں یہ ہے انتوال میں آدم تاڑی نہ مارو یار تساں. بھٹی صاحب اپنی زندگی وقف کیتی ہے سرائیکیزم تے بے شمار کتاباں دے مصنف ہیں لکھاری ہیں دانشور ہیں خطے دا عظیم سرمایہ اساں تا دین دی زندگی تورے واسطے پیسے نعمت ہے اور ان دے کول سیکھو. دوست تشریف رکھیں اپنی تقریب جاری ہے اور تھوڑا جہا اختتامی مراحل ہے. بداد نگری دے ستے لوگو اشاق تھی وہ سجاق تھی وہ بداد نگری دے ستے لوگو اشاق تھی وہ سجاق تھی وہ جے خواب رتا گزر گیا ہیں تے جاگ پیوے تا ہن صدا جاگ دے رواہے خبر ہوئے وے جو اندھے راجے نہ سارے آنکھیں اشاق تھی گن سجاگ تھی گن محل دی اچھی فصیل اوڈھر سناری سوٹے دی ٹیک لاتے بداد نگری دا اندھا راجا سچیں دا بیٹھے جو کیڑی لرکی تو سارے آنکھیں تے نیندر دا لیپ چاڑ سکسی خبر ہوئے وے لاوے لیسی ڈراوے دیسی کریسی ترلے گلیسی چالے حوالے دیسی بھرا برپی وسا وسندی امن پسندی تے چج کمازی یہ وک گیو ہے تا وک گیو ہے تساں جے کر والوی اکھ نہ موٹی تا خنام تھی سی متام تھی سی تواڈا جیون حرام تھی سی وچارو واچو نہ مفت نندراں کھناؤ حالی جے خواب رتاں گزر گیا ہن تے جاگ پیوے تا ہن صدا جاگ دے رو. مارکا برگیڈر صاحب ویندے پن بیٹھے ہوئے نہ تو میں کچھ گالی کراں ہاں کہ ساری اپنی لائن آف ڈائریکشن ہی سے تھی نہیں. ساری 50 سال دی تاریخ اور ایٹونی پجن شاعری جھمر اور پولیٹیکل ایکٹیویٹی نال تھئی ہے نہ بندوق نال تھئی ہے نہ ڈنڈے نال تھئی ہے نہ سوٹے نال تھئی ہے. اور رنجیت سنگھ کو اساں ای گارو لانتی سمجھتے ہیں کہ پہلی دفعہ انہیں آتے 1818 ملتان کو تباہ و برباد کیتے اور پنجاب کا نمائندہ ہو لیکن ان کی ایک مہربانی آئی وہ صوبہ ملتان دی وحدت کو تروڑیا کہنا ہا وہ صوبہ رہا دیتا مغلان دے دور تارا ملتان بیکانیر جیسلمیر دیبل کیج مکران تے اے تونی ہا گالی بہت سارے ہیں سنتے کہنی آج گال تھی نہیں پہ ماں بولی تھی پوری دنیا جڑے ویلے ماں بولی دا ڈی منایا ویندہ پہ ان دا اعزاز بھی پاکستان کو ہیں جڑے لوگ منے جنہوں پڑھتے ہیں کہ کیویں شروع تھیا ہوندہ نمی نسل کو پتہ ہی کہنے کہ ایک مشرقی پاکستان بھی ہا قائد اعظم محمد علی جناح اللہ انہوں کو غریق رحمت کرے جنہوں 1948 گین ڈھاکہ یونیورسٹی انہوں نے فرمایا کہ the national language of Pakistan will be Urdu. بنگالی ہوں بلے کھڑے گئے انہوں نے کہا کہ اللہ رسے آوے رسول رسے آوے ملکوں سی برابری اور پہلا حملہ زبانہ تھے وہ بولے ہیں اسد چپ رہ گئے اردو تاری ان قومی زبان ہے بولنا والے کتنے 3% سارا جیڑا کہنے سا کو قبول ہے سونی زبان ہے لیکن چونکہ طاقت اور اختیار دے ڈکوٹا جہازاں دے چڑھتے اتر پردیش دے بے علاقے جو آئے ہیں اللہ رسول دی محبت کہنا آئے ہیں ہون بھی سندھ 20% برگیڈر صاحب ویندے پیو میں تک ڈساں ہون بھی 20% ہندو ہیں سندھ مندر دے نال مسیح تے پچھلے جاڑے
جمعیت العلماء اسلام دے کچھ کاریگراں مندر تے حملہ کرن دی کوشش کیتی ہے اتھو دے وسدے مسلمان ہندوؤں کو گھر پہ لائے بندوقاں چاہ دے کھڑ گئے انہاں کے آؤ تساں مندر کو ہاتھ لاؤ اور یہ گال قائد اعظم صاحب نے بھی چہرے ویلے آئے ہم 47 جو نہ آکھے میاں ملک بن گئے ہن مذہب ایک پیسے پہلے پاکستان کا مطلب کیا لا الہ الا کہ ہن ہر کوئی آزاد ہے مذہب ریاست دا مذہب کہیں نہیں ہوندا لوکاں دا مذہب ہوندے مسلمان مسجد وچ ویسی ہندو مندر وچ ویسی فلانا اتھو ویسی سارے جڑے پھرا آئے انہاں کراچے ڈٹھا کے جڑا ہے ماتا رام دی فیکٹری کھڑی ہے داتا رام دی فیکٹری کھڑی ہے کئی لوگ مر گئے تو نال کیا تھیندا پہ کہیں سوچے ہو اور سیاست دی گال نہیں کہ زبان دی گال کرنے ہیں اساں کہیں سوچا ہی کہنی ملتان تے پرواہ ہی کہنی نا اردو بولیں دیکھ رہے ہیں زبانہ سکھان کوئی عیب نہیں اپنی ماں بولی کو بھول ونجن عیب ہے رسول حمزہ توفیق کتاب لکھی ہے داغستان ریاست ہے ازبکستان تاجکستان اتنی ایک نکی جی ریاست ہے آور زبان بولیں دن آور زبان 15 لاکھ بولنا والے ہیں انہیں لکھے میرا داغستان اول پوری دنیا جویندا ایک دفعہ فرانس وال جو ولے آج جویندا حاج تو ویندے ہیں یا ہن ساڈے لوگ شکر ہے پہلے جن ملتانی عیدگاہ کو ٹپدے پردے دتی ویندے ہن مجبوری کہ نو کینیڈا ویندا پے کیونکہ زمیناں دا ویندا پین نہ ویس بچسی نہ مہ بچسی ڈی ایچ اے 92 سے نو اللہ رسول دی محبت نہیں پڑھدے پے تو پاڑا پٹی نہ پے دھرتی کے نکارے پیر ڈیہر صاحب جو زمین ویچی ہے انہیں پلادا دبئی جوان کی دے یہ نہیں کیتا کہ اپنی دھرتی کو بچاؤں تاری دھرتی نہیں بچ دی ساری گال انہاں کو سمجھ نہیں آندی اساں سارے عورتوں نے سارا بڑا نقصان کیتا ہے خاص طور پہ پڑھ کے سارن ابا کیا کروں سارے بال انگریزی سکولیں لوگ کیا کسن یہ سرائکی بولیں یعنی انہوں نے تسلیم کیتا ہے کہ سرائکی بولنا شودہ رہے اور ساتھ کوئی باور کرایا گئے اردو بولے تو مہذب ہو انگریزی بولے تو مہذب ہو سرائکی بولے تو شودہ رہو اور ایسا شودہ بنانا قبول کر گئے حال ہے ماں بولی کو بھول ونجان لمبے کرن دی لوڑ کیا نہیں اساں دا گال سناؤن واسطے روزہ وجیندے ہیں جمعر وجیندے ہیں میں ایک گال سناوتے رسول حمزہ تو فرانس گئے والداد حال پوچھتے ہیں جو گیوں جو صحیح ایک بڑھڑی آئی انہیں کہا رسول میرا بال چھوٹی عمر ہے 10-12 سالہ تک گیا آئی پیا وال گئے اتھیں پرنیت کے شادی تو تھے کچھ تے فرانس جڑا ہے نا تے کو ملیا ہو جو وہاں کے ہاں ملیا آیا ہاں وہاں کے پا ہوتے نال کیویں گال بات تھی آور زبان جان دا وہاں کے ماں وہ میرے نال جڑا ہے ایک مترجم ہے تے انہیں وہ فرانسیسی بلے دا آج میں جڑا ہے اپنی آور زبان بلے دا تو حال آوار لیتا وہ مجھ برکا پاتی بچے وہ پردہ اپنے منہ تے سٹے وہاں کے رسول حمزہ تو بھول دی جب میرا پتر ہوندا تو وہ آور زبان بولا میرا پتر مر گیا ایویں تو سامنے سارے موئے بیٹھے ہوئے گھراں دے وچ اردو بلے دیکھنے بھئی سکول میں دن کالج میں دن حال ہے سارے ایک یار فوت تھے ان دی زال کو ڈاڑا شوق تھا اردو بولن دا نکڑی اردو بولن دی اختہ جاگڑا ایک جاڑے بیٹھے آتے وکیلا فوت تھی کہ اللہ مجھے میں نے کھلتا ہے میں کہ ملک صاحب خیر ہے وہ اگدے آؤ تو بھر دے دی گال سناؤ جیڑی ہر ویلے اردو تے انگریزی پترک بالا کو چکیں دی کھڑی اجختی تھی بیٹھے بال پیشاب کی طرح میں کو حقل میں دے آدھی مساعت بھاجا پوتر متری کھڑی یعنی جی میں محمود گال کی تھے مندہ کٹھنے تھا اپنی زبان کٹھنے مندے دی تواری تشفی ہوں گے تھی نہیں جیل اپنی اچھے گالی لمبے کرنے دا فائدہ کیا نہیں تو سا کو پتہ ہے مردم شماری تھی نہیں پی ہے پچھلی مردم شماری جو آگے سرائے کی 2 کروڑ ہے اساں آدھے 8 کروڑ ہے تو آپ کو پتہ ہے مردم شماری کرنے والے کون آندے برگیڈر صاحب ادھر گال نہ کرو گال نہ کراؤ موسٹ ٹیچر سارے پنجابی اور مہاجر برائن کا کچھ پنجابی نکل سے نال بہتے تو اپنی مردم شماری خانہ لکھواؤ 4 دراوندے 4 کوٹھے ہر گھر دا خانہ الگ لکھواؤنے اپنے بالا اور مادری زبان سرائے کی لکھواؤنی ہے ایک باری بنیادی جنگ ہے یہ شروع تھی مانا لی آج شروع تھی گئی ہے ای موقع تے ای گال کو پلے بچن ضروری ہے دوجی گال ہے کہ اپنے اولادہ کو پڑھاؤ ادھون شکر ہے برگیڈر صاحب آدم سے نون لیگ تے حولات رکھو تا پیپلز پارٹی سے کیوں حمایت کریں دیں کیوں کریں دیں
ارے پتہ تھا کہ رات کا کھاتا بھول ویندے ہیں سارے دوست آکھائی پہ موت زمانے کلتا نماز کھوامی یہ تو لوگ وسر ویندے ہی نہیں رات کا کھاتا اگر آج ایم ایس رائے بھی تھی نہیں پیے پی ایچ ڈی تھی نہیں پیے تو پیپلز پارٹی دی وجہ تو تھی نہیں پیے اگر یہ خطے کوئی یونیورسٹیاں پڑھا گئے تو بھٹو صاحب پڑھا گئے بھاولپور یونیورسٹی بھٹو پڑھائی ہے ملتان یونیورسٹی بھٹو پڑھائی ہے بھاولپور میڈیکل کالج بھٹو صاحب نے پڑھایا ملتان ریڈیو بھٹو نے پڑھایا بھاولپور ان دے بعد 35 سال میاں محمد نواز شریف مدد اللہ علی دام اقبال وہ حکومت کی تھی ہونی انہاں دی حکومت ہے آخری ہی بھنی ٹرٹی تاریخ دے صدقے تک 2 یونیورسٹیاں دے گئے زرعی یونیورسٹی تے انجینئرنگ یونیورسٹی 35 سال کوئی میڈیکل کالج سرائیکی خطے نہیں پڑھیا کوئی زرعی یونیورسٹی سرائیکی خطے نہیں پڑھیا 24 یونیورسٹیاں صرف لاہور شہر وچ پڑھے ہیں آدم سے نواز شریف نال کھڑے ہیں اساں اپنی گل تک منوا تے ڈیسو کیڈٹ کالج نو سیایا خان پور اور ملتان جا تک نہیں پڑھیا سیاہ طویلہ ہے میاں صاحب آوے طاقت ہوندے یا تختہ ہوندے کیوں نہیں آدھی حکومت تو ہونا دی ہے آؤ برگیڈر صاحب تُسا آگو دیتی ہو تُسا لڑو تُسا جیت سادہ مقدمہ منون لے لڑتی کہ فضول گالی ہی گلو کرے دے ہیں کہ اسا واضح طور تے سرائیکی ہیں سادہ پنجاب نال کوئی تعلق ہے نہیں ملتان کو 1849 انگریزاں نے تقسیم کیتے ایک نو ہزاراں سالہ کنو سندھ دا دارالحکومت بھی ہوا سندھیاں نال ساری کیوں سانج بڑھ دیئے انہاں ساری زبان کو محفوظ کیتے انہاں اے آدم ساری زبان سارا رہ جائے آدم سے سرتگال نہ کرو سارے نال وسدے ہی ملتان دے وچ ساری زبان کو قبول نہیں کریں دے تو آپ کو پتہ کہ نہیں کون ہے یہ پٹھان ملے زیادہ بال آیا کھڑائی 500 سال تھے یہ تو سرائیکی تھی گئے یہ میں آئے بشن آزاد کشمیر یہ تو سرائیکی تھی گئے یہ بہت سارے باقی ہر بندہ آدھے لیکن دھرتی دی زبان قبول کرے دے دھرتی نال جڑتے رہ دے اتنا ایسے لوگ موجود ہیں آدھے زبان ہی کہنی ہے یعنی ماں جنہ دی گنجی 18 اور گنجیاں دے سادہ فیصلہ ہوئے کرے سنگے زبان ہے یا کہیں گے اسا اپنا فیصلہ آپ کرے سو تو آج یہ شرافیہ کہ کیا سب نے شاہ محمود قریشی تو انل کھڑ بیسی گیلانی صاحب گال کریں دیں لیکن تو انل کھڑ سی طاقت ہمیشہ طاقت والے پاسے ویندی ہے اور اسا طاقت دی پوجا کریں دیں ہن میں تقریر کردا کھڑا ہن شاہ محمود دی پجارو آ وجے ایک بندہ اتھا کہنا بیٹھا ہو سی سارے دے کار قاتل دے چاچ چومے نے کھڑے ہو سے انگریز ہیں انہاں دی غلامی کیتی ہے مغل ہیں انہاں دی غلامی کیتی ہے سکھ ہیں انہاں دی غلامی کیتی ہے ہن بھی طاقت دے نال کھڑے تو نال کہہ نہیں کھڑے باقی گال ہی بہت سارے ہوتے ہیں میں ایسا لوڑ مار کر دیا ساری گال سمجھ نہیں آتی اور ساکو جو رہے ہیں یہ سمجھی کریں شاید سادے تھملے کھیر وکا گئے مونجھا تھی گیا مٹیا سادے تھملے کھیر وکا گئے مونجھا تھی گیا مٹیا بک بک نیر وہاں من تیڑیاں نازک نازو جٹیاں نہ کجلے نہ بولے بیسر نہ ست لڑ کٹ مالے ٹرن نمانیاں پیروں رانیاں تلیاں 100 چھالے تیرے چھیڑو چھانگاں سودے رو رو باکاں مارن دیہاں رود مکانا جھلن روندے رات گزارن تیری رہسے پیرو ہی کو لگ گئی ہے سکرات تارا ہکنا نظرے سرتے ظلم دی کالی رات لے لے گابے بکریاں گائیں چنکیاں کھنڈ تمارا سارے رالتے رین ولامن ساول موڑ بھار مہربان سائیں عبد الباسط بھٹی صاحب خوبصورت گفتگو کریں دے پہ ہمیں سرائیکی زبان دے حوالے نال جتنا کم تھے سرائیکی تحریک نہیں کیتے اگر کوئی بندہ اتھاں یونیورسٹیز میڈیکل کالجز یا کوئی شاہ دے گیا ہاں تو ان دے پچھوں صرف ان دے سیاسی مقاصد ہیں کیونکہ یہ تحریک دا کام ہے کہ جائیں پرائمری لیول تو سرائیکی زبان کو شروع کرائے پی ایچ ڈی لیول تک گھنتے گئے کھڑے خیر یہ ایک ڈیبیٹ ہے کیونکہ پروگرام دا وقت قلیل ہے میں ملتمس سائیں ملک جاوید چنر صاحب کو
مرکزی ڈپٹی جنرل سیکرٹری پاکستان سرائکی پارٹی تشریف گھنا سن اور اج دے حوالے نال گال بہار کرے سن سائیں ملک جاوید چنر صاحب. اچھا دوست جڑے دوست پیچھا بیٹھے ہیں فرنٹ والے سیٹیں تے آ ونجن میڈیا چینلز آگے نو اپنی کوریج کرے سن کیونکہ وہ لیٹ پہنچن ساری تقریب تو تقریباً اختتامی مراحل چ لہذا جڑے دوست پیچھا بیٹھے ہیں فرنٹ والے سیٹیں تے آ ونجن سارے. بہت شکریہ صحیح پاکستان ڈیموکریٹک پارٹی سرکستان ڈیموکریٹک پارٹی کے چیئرمین صحیح رانا فراز نون صاحب اور باقی میں آج مبارکباد پیش کرنا ایس ڈی پی دے تمام دوستوں کو جنہوں نے ایک خوبصورت جڑا ہے آج ماں بولی دا پروگرام ارینج کیتا ہے. دوستو گال یہ ہے کہ آج 21 فروری دے حوالے دے نال کیونکہ تقریبات پورے ملک کے بالخصوص سرائکی خطے دے اندر ریلیاں جلسے مظاہرے سیمینار اور آج دے حوالے دے نال بہوں کو جنا یہ سالانہ ایونٹ ہوندے تا اتھاں گال جڑی ہے خوبصورت گالی جڑے محمود مہے صاحب اور باسط بھٹی صاحب نے بڑی خوبصورت گال کیتی ہے لیکن اساں برگیڈیئر کیسر مہے صاحب دی گال نال کڑے ہی نہیں اتفاق کر سکتے کیونکہ ساڑی ایک تحریک ہے تحریک دا ایک کام ہے اساں سیاسی سٹرگل کرنے ہیں اساں کہیں دے غلام نہیں وہ بیٹھے ہوئے نا اساں ضرور گال اتھا کروا لیکن اساں ماحول کو نہیں خراب کرنا چاہتے ہاں لیکن رانا صاحب نے وضاحت کی ہے لیکن اساں انہوں نے موقف نال کہیں بھی ایکسیپٹ نہیں کریں انہوں نے موقف کو کیونکہ وہ نون لیگ دی گال کرے سن بھی متشدد بھی کیڑا اسا متشدد اسا سڑکہ بلا کے دی کھڑے ہیں اسا روڈ بلا کے دی کھڑے ہیں اسا پنجابی دے گردنہ لاہی کھڑے ہیں کیڑا ہے نا اسا پیغام میں تک لاہور والے کی دی کھڑے ساڑے کنوں او بھئی اسا دا تحریک کو میچور کرنے دے پہ اسا تحریک کو جڑا ہے کہ وہ نائے دے پوچھے دے پہ ہیں کہ بوسٹ اپ کرنا چاہنے اسا تحریک کو اسا اپنی اویرنس پیدا کرنا چاہنے او ساکو ہے نا اللہ بے اویرنس سے نتیجے تو سدا صرف ووٹ دی گال کر کے چلے ہو میں نے بے تو سدا ہون نون لیگ دے نمائندہ بان کے تو صرف ووٹ کھسانا ہے کھڑے ہو سرے کہنے او خدا دا خوف کرو یار برگیڈیئر صاحب ای میں نہیں ہوتا سیاست جیڑی ہے یہ بے رحم ضرور ہے لیکن سرائکی ہون اتنے گالے بھی کہنی کہ اسائنہ ہون ووٹ جڑے نون لیگ کو دے سو جنہوں نے 35 سال اقتدار کیتے ہیں انہوں نے سرائکی دھرتی واسطے کیتے واسطے کیا کیتے ہیں ساڑھے کلچر کو پرموٹ کیتے ہیں اتھا میڈیکل کالج دا ہونے ذکر کر کے گئے ہیں کہ کڑا ہی نہیں ہے نا اتھا اگر کالج یونیورسٹیاں یا کوئی تعلیمی ادارہ نہیں بنایا تے انہوں نے موٹر وے بنایا تو ہوں والے بھی اپر پنجاب دے اندر بنایا ساڑھے سرائکی خطے کو کچھ نہیں دیتا تا اساڑا اے سیاسی اور عینی مطالبات ہیں اساڑی تحریک جڑی ہے وہ عینی مطالبات دے ہوتے ہیں اسا وفاق پاکستان دے اندر اپنی شناخت چاہنے ہیں اپنی مطلب ایڈنٹیٹی چاہنے ہیں اسا اپنی ایڈنٹیٹی دی شناخت واسطے پورے پاکستان اسائیں یہ سرائکی دے پیغام کو پھیلائے اور ماں بولی دے حوالے دے نال میں گال کرے سا کہ اساں اپنی ماں بولی دی خدمت کرنی سے اساں جگہ جگہ پیغام دیونے سے ہون جی میں مردم شماری آندھی پئی ہے تا اتھاں تساں اساں دی اے ذمہ داری ہے کہ اساں وان کے گھر گھر اپنا پیغام دوں اپنی ماں بولی دا پرچار کروں اور اتھاں وائیں کے سرائکی خطے دے وچ اپنا اندراج کراؤں تاکہ اساں ملک دی سب تو بڑی اکائی ہیں تا وال حکمران تساں ساکو حقوق کیوں نہیں ودیں دے ایک سوال نشان ہے کہ اساں اون والے منظم جڑے والے ہو سوں تا وال انہاں کو حکمرانہ کو اساں اون نمائندے ہون چھوڑ دیں اور ووٹ دا انتخاب ہوں طریقے نال کرنے کہ اساں برگیڈیئر کیسر مہیس ہمیں بندے کو ووٹ کہنے دے سوں وال اساں اون بندے کو دے سوں رانا فراز نون صاحب حسین اللہ نواز وین صاحب حسین یا سرائکی پارٹی دا کوئی بیا نمائندہ ہو سی تا اساں انہاں کو ووٹ دے سکتے ہیں اساں کڑائی بھی طاقت لاہور والے کو ووٹ کہنا بیچن دے سوں اور ایک ہی تے ووٹ ہمیشہ بیچے گئے اساں ہون اے بدماشی بالکل کرن دے سوں اساڑے لوگ ہون میچور تھی گئے تحریک میچور تھی گئی ہے اور انشاءاللہ اساں ووٹ دی طاقت دے ہوتے سرائکی صوبہ گرنے اساں 2/3 میجارٹی جڑی اینی مجبوریاں ہیں ان کو پورا کرنے اور انہیں واسطے ہی سرائکی قوم کو سوچنا پوسی اور جب تک اساں انہیں گودیاں کو ووٹ دے سوں اور ساڑی حالت ازار کڑائی نہیں سدھر سکتی بڑی مہربانی شکریہ بڑی خوبصورت گفتگو کرنے پہ ہم سائیں ملک جاوید چنر سے خوبصورت لب و لہجے دے مالک
साढ़े लोरियों दे अमीन सही आफ्ताब आवेड़ा साहब तशरीफ घेने एक खूबसूरत ताड़ी जन इस्तकबाल करे सोचा सही आफ्ताब आवेड़ा तशरीफ घेना से हाई कोर्ट बार दे सीनियर कानूनदान सही तारिक अजीज साहब और आते आज के हवाले नाल गाल मुहार करे सही तारिक अजीज से। अस्सलाम वालेकुम सही मैं शुक्रगुजार हाँ सारे दोस्तों का फराज नून साहब का ख्वाजा शुएब साहब का बहुत अच्छा प्रोग्राम मैंने तरतीब दिते सारे दोस्तों ने माँ बोली ते गल की है सारी कोशिश है जो ही तहरीक को बढ़ाया वने और अल्लाह को रंग लावे और सराय की सुबह जल्दी बढ़े मेहरबानी। जी सही तारिक अजीज साहब सीनियर कानूनदान हैं गाल मुहार करेंदे पे हैं। अच्छा दुआ दे नाल साकों वकला तहरीक दे तरफों जितना सपोर्ट है थोड़ी है मजीद की ज़रूरत है। तशरीफ घेना से सही राणा इकबाल नून साहब चेयरमैन एपका आल पाकिस्तान सही राणा इकबाल नून साहब और मरकजी चीफ कोऑर्डिनेटर सराकिस्तान डेमोक्रेटिक पार्टी रजिस्टर्ड सही राणा इकबाल नून साहब। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इज़्ज़त माब मेरे छोटे भाई जनाब राना फराज नून साहब चेयरमैन SDP स्टेज पर बैठे हुए तमाम लीडरान मेरे सामने बैठे हुए प्यारे प्यारे दोस्तों भेड़ी अस्सलाम वालेकुम। मैं तमाम दोस्तों को और ख़ासकर राणा फराज नून को मैं मुबारकबाद पेश करेना कि इस रैकी धरती को इनकी आवाज़ को इन्होंने बुलंद रखा है और मैं इन्हें को जितनी भी दाद देवा वो घट है लेकिन थोड़ी साड़ी एक कमज़ोरी है कि असा इन्हों की आवाज़ नाल आवाज़ नहीं से मिलेंगे। अगर असा आज अपने जज्बात का इजहार करेंदे हुए माँ बोली के हवाले नाल इत्थे गाल कर सकते हैं तो क्या दौरान इलेक्शन असा क्यों राणा फराज नून दे जेड़े मुंतखब लोग हो सन उन्होंने को वोट क्यों नहीं दे सकते। राणा साहब मैं जनाब को गुजारिश करे सा कि जितने पार्टियां भी हैं जेड़े भी बरसे इक़्तिदार हैं या होने वास्ते तैयार हैं उनको भी पहले टांगे दे सवारे आंखें वेंदाई उन्होंने मेहनत करके आज वो असम्बलियां बह के अपने कानून ही पास करवाते बैठे और अपने गाली में बनवाते बैठे जिथा तक साढ़े इस सराकी बेल्ट के लोग हैं चाहे वह कुरैशी होवन चाहे वह गिलानी होवन चाहे वह नून होवन चाहे वह डोगर होवन वो सराकी बेल्ट वास्ते सराकी सूबे वास्ते सराकी इन्होंने लोगों वास्ते सराकी नौजवानों वास्ते वो मुखलिस कोई नहीं। यार साकू ये फैसला करना पोसी चाहे कौमी असम्बली है चाहे सूबाई असम्बली है चाहे बल्दिया के इलेक्शन है उन्हें अपना कैंडिडेट खड़ा करूं और इंशाअल्लाह जब तक सारा कोई कैंडिडेट कौमी असम्बली सूबाई असम्बली बल्दियाती असम्बली ना हो सी सारी आवाज़ उत्थे तक क्या ना पहुँची। तहरीक के नाल नाल साकू इंदे उत्ते वर्क आज तो शुरू कर देना चाहिए है। तुहाडे कोल कैंडिडेट भी मौजूद हैं इलेक्शन लड़ने वाले मौजूद हैं असा क्यों PTI की सपोर्ट करूं असा क्यों नून लीग के कैंडिडेट की सपोर्ट करूं साकू सराकी पार्टी का जेड़ा भी कैंडिडेट हो सी उनकी सपोर्ट करनी पोसी और इंशाअल्लाह राणा साहब जितने लोग तुहाडी एक आवाज़ दे कट्ठे थी सकते हैं क्या तुहाडे कैंडिडेट वास्ते ये वर्क क्या ना करे सन क्या कैंडिडेट वास्ते ये वोट ना मंग सन क्या तुहाडे कैंडिडेट वास्ते ये इलेक्शन ना लड़ सन
یہ ضرور لڑ سن صرف تساں ایک قدم بڑھاؤ انشاءاللہ یہ دوست تہاڈے نال 4 قدم اگے ودے سن لہذا میری گزارش ہے کہ کہیں دے اتنے اعتبار نہ کیتا ونجے چاہے نون لیگ ہے چاہے پی ٹی آئی ہے چاہے لبریشن کوئی بھی جماعت ہے سارے واسطے کوئی مخلص کہہ نہیں کیونکہ سرائکی علاقے دے لوگ وزیر اعظم بھی بنے سرائکی علاقے دے لوگ سپیکر بھی بنے سرائکی علاقے دے لوگ گورنر بھی بنے سرائکی علاقے دے لوگ وزیر اعلیٰ بھی بنے کہیں نے آج تک آواز چاہتی ہے کہیں نہیں چاہتی لہذا ساری گزارش یہ ہے کہ ایسا تورے نال ہیں یہ تمام لوگ تورے نال ہیں یہ تمام بیلٹ جتنی بھی سرائکستان دی ہے وہ تورے نال ہیں تساں صرف ایک دفعہ آواز اٹھاؤ اور انشاءاللہ دمہ دم کلندر تھی سی ساکو نہ کہیں مہر کی ضرورت ہے نہ ساکو گیلانی کی ضرورت ہے نہ ساکو قریشی کی ضرورت ہے شکریہ مہربانی آل پاکستان کلرک ایسوسیشن پورے پاکستان کے سرکاری ملازمین کراچی تو رکھ کے خیبر تک میں الیکٹڈ چیئرمین ہوں تمام ڈپارٹمنٹوں کا